الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين آمنت بالله وصدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدی یا حبیب اللہ۔ اللہ کریم دی حمد و ثنا تعریف و توصیف تو بعد رسول اللہ علیہ السلام دی ذات گرامی تے درود و سلام دا نذرانہ عرض کرن تو بعد انتہائی واجب الاحترام ذوی الاحتشام برادران اسلام بندہ نہ چیز تواڈے نال مخاطب ہے۔ 10 محرم الحرام دا دن ہے، بڑا عظیم دن ہے، اور او عظیم دن ہے جس دن سید الانبیاء امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بڑے لاڈلے نواسہ رسول جگر گوشہ بطول سید الشہداء حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے دیگر رفقاء دے نال اللہ کریم دی بارگاہ دے اندر قربانیاں پیش کیتیاں، اور انہاں قربانیاں دی بدولت اج اللہ کریم نے سانو ایمان دی دولت عطا فرمائی ہے، اور دعا ہے کہ مالک کائنات جڑی ایمان دی دولت عطا فرمائی ہے، اے دولت نو کوئی ڈاکو لٹے نہ، اے دولت مردیاں تک کول ہی رہے۔ اعلیٰ حضرت فرماندے نے سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے۔ اعلیٰ حضرت فرماندے نے کہ مال لٹن والے ڈاکو تھوڑے نہیں، ایمان لٹن والے ڈاکو بتھیرے نے، اس لیے خبردار فرمایا۔ اللہ دولت ساڈے کول محفوظ رکھے۔ انتہائی ممنون و مشکور ہاں حضرت علامہ مولانا ابو مبرور مولانا منظور احمد نوری صاحب دا، جنہ نے حکم فرمایا اور آپ دے حکم تے بندہ نہ چیز حاضر خدمت ہے۔ اللہ کریم آپ دے علم دے اندر، حلم دے اندر، عمر، عمل، رزق، فصاحت و بلاغت، آواز و انداز، سوز و گداز دے اندر برکت فرمائے، کہہ لو آمین۔ میرے استاد زادے حضرت علامہ مولانا استاذ العلماء صاحبزادہ
قاری محمد حبیب الحسن اشرفی نوری صاحب زیدہ مجدہ تشریف فرما نے آپ نے انتہائی خوبصورت گفتگو فرمائی، بڑے شفیق نے اور بڑے نفیس نے۔ اللہ کریم آپ دا سایہ ساڈے تے سلامت رکھے۔ آپ فرما رہے سن کہ میں خطیب نہیں ہاں، اے آپ دی عاجزی ہے، اے آپ دی عاجزی ہے۔ اگر خطیب نہیں نے تے خطیب گر بھی اے نے۔ علامہ منظور صاحب خطیب جے نہیں نے تے خطیب گر بھی اے نے، ٹھیک ہے نا؟ وہ کہنا انہاں دی عاجزی ہے۔ اللہ کریم انہاں دے تقوی دے اندر مزید نکھار پیدا فرمائے۔ تساں اور میں یقیناً خالی جولیاں لے کے آئے ہیں ذکر حسین دی محفل دے اندر، اللہ رحمتہ دے نال بھرے۔ کوئی بیمار آیا ہے، امام زین العابدین دے تصدق، اللہ اس نے شفا عطا فرمائے۔ کوئی بیمار چھوڑ کے آیا ہے، اللہ اس نے بھی شفا دے۔ کوئی بے اولاد آیا ہے، اللہ اس نے صاحب اولاد بنائے۔ کوئی بے مراد آیا ہے، اللہ اس نے بامراد بنائے۔ حضرات گرامی قدر، قرآن کریم دی آیت پڑھی ہے، دوسرے سپارے دی سورہ بقرہ دی آیت ہے۔ اللہ کریم نے اس آیت دے اندر مخاطب کیتا ہے ایمان والیاں نو۔ کنہاں نو؟ ایمان والیاں نو مخاطب کیتا ہے۔ میرے دامن دے اندر جتنا وقت ہے اس حساب دے نال ہی میں گفتگو کرنی ہے، میں زیادہ وقت بھی ضائع نہیں کرنا چاہتا، اس لیے میری گفتگو بلا تمہید بلا تاخیر شروع ہے۔ ایک باری اچھا بولو تے میں قرآن پڑھا نا، ایک باری اور بولو، یقین منو دل وچ ٹھنڈ پی گئی۔ اللہ تہاڈا ذوق سلامت رکھے۔ اللہ دا قرآن فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ خالق کائنات نے فرمایا اے ایمان والےو، اے میرے کریم نبی دے غلامو، اے میرے نبی دا کلمہ پڑھن والےو، میرے نبی دی غلامی دا پتہ اپنے گلے دے وچ پان والےو، فرمایا استعینوا بالصبر والصلاۃ۔ خالق کائنات نے فرمایا جدوں کھاویلا آ جاوے، جدوں کوئی مشکل گھڑی آ جائے، جدوں کوئی مشکل لمحات آ جان، فرمایا جدوں کوئی امتحان دی گھڑی آ جائے، فرمایا جدوں کوئی آزمائش دی گھڑی آ جائے، خالق کائنات نے فرمایا استعینوا بالصبر والصلاۃ۔ خالق کائنات نے فرمایا دو کام کرنا، کنے بولو؟ دو کام کرنا کنے؟ دو کام بولو کنے؟ دو کام کرنا یا اللہ کیڑے؟ فرمایا استعینوا، فرمایا صبر دا دامن نہ چھوڑنا، ہر اوکھے ویلے دے اندر صبر کرنا، ہر مشکل لمحات دے اندر صبر کرنا، ہر آزمائش دے لمحات دے اندر صبر کرنا، ہر امتحان دے اندر صبر کرنا۔ یا اللہ اور کی حکم ہے؟ فرمایا استعینوا بالصبر والصلاۃ۔ فرمایا صبر بھی کرنا، نماز بھی پڑھنا، صبر بھی کرنا، نماز بھی پڑھنا، صبر بھی کرنا۔ اچھا میرے استاد نے محترم محمد سلیم صاحب سکول دور دے وچ میں انہاں کول پڑھدا رہا۔ اچھا اللہ فرماندا ہے اوکھا ویلا آوے تے کی کرنا؟ صبر کرنا اور نماز پڑھنا، صبر کرنا اور نماز پڑھنا۔ ساڈے تے اوکھا ویلا آ جاوے نا، اسی ایک دوسرے دے نال مشورہ کرنا یا چنگا پیر کیڑا ہے جڑا تویت چنگا دیسے، پھر اسی چنگا پیر بھی انہوں سمجھنا ہے جڑا بکرے بھی واہ لوے تے مال بھی ساڈے کول واہ لوے تے ساڈی عزت بھی خراب کرے، وہ ساڈے لئی چنگا ڈاڈا تکڑا پیر ہے۔ لیکن اللہ کی فرماندا ہے او یارے غیرے نہ تو خیرے کول جان دی ضرورت نہیں، جدو اوکھا ویلا آ جاوے فرمایا استعینوا بالصبر والصلاۃ۔ فرمایا جدو اوکھا ویلا آ جاوے ادو صبر بھی کرنا ہے، ادو نماز بھی پڑھنی ہے۔ یا اللہ صبر بھی کیتا، نماز بھی پڑھی، نتیجہ کی ہوئے گا؟ فرمایا ان اللہ مع الصابرین۔
الصابرین۔ اللہ فرماندا ہے تو نماز پڑھے، کلا نماز پڑھے ایک نماز دا ثواب ہے، فرمایا جماعت نال نماز پڑھے 27 نمازاں دا ثواب ہے، فرمایا مسجد نبوی شریف دے اندر نماز پڑھے 50,000 نمازاں دا ثواب ہے، فرمایا حرم کعبہ دے اندر نماز پڑھے گا تینو 1,00,000 نماز دا ثواب ہے، فرمایا جیڑی بھی نیکی کرے گا او دا ثواب ایک لیمٹ دے اندر تینو دیتا جائے گا، فرمایا اگر تو صبر کرے گا، اگر تو صبر کرے گا، یا اللہ میں صبر کراں گا کی اجر ہے، میں صبر کراں گا کنا ثواب ہے، فرمایا او صبر کرن والے اگر تو صبر کرے گا پھر ثواب نہیں، پھر ثواب دین والا تیرے نال ہوئے گا، پھر ثواب دین والا تیرے نال ہوئے گا۔ تے جدوں ثواب دین والا نال ہوئے تے پھر کمی رہندی ہے۔ آؤ اس آیت کریمہ دی تفسیر ہاں اگر دیکھنی ہے تو میدان کرب و بلا دے وچ جانا ہوئے گا۔ علامہ صاحب فرما رہے سن کہ ووٹ دیو تے بندہ ویکھ کے دیو، بندہ ویکھ کے دیو۔ تے یزید نو کی رولا سی؟ امام علی مقام دی بیعت کیوں منگدا سی؟ انہوں رولا کی سی، مسئلہ کی سی؟ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ساڑھے سر دے تاج ہیں، حضور دے صحابی نہیں نے، اے حضور دے صرف صحابی نہیں نے حضرت امیر معاویہ، حضرت امیر معاویہ دی ہمشیرہ نے جنہ دا نام ہے حضرت سیدہ ام المؤمنین ام حبیبہ۔ کی نام ہے؟ یاد کر لو نا، اس اڈا عقیدہ یاد کر لو، کی نام ہے؟ ام، اچھی بولو نا میں چاہنا یاد ہو جائے، ام حبیبہ اے رسول اللہ علیہ السلام دے نکاح وچ نے، حضور دی زوجیت وچ نے، حضرت امیر معاویہ دی ہمشیرہ نے، حضرت امیر معاویہ دی ہمشیرہ نے حضور دے نکاح وچ نے۔ شادی شدہ احباب تشریف فرماؤ، مینوں دسو کہ اپنی بیوی دا بھائی کی لگدا ہے؟ بولو یار، شادی شدہ تو بولو۔ نبی پاک علیہ السلام دا حضرت امیر معاویہ دے نال ہی رشتہ ہے نا، حضرت امیر معاویہ حضور دا سالہ لگدا ہے، رسول اللہ علیہ السلام حضرت امیر معاویہ دے بہنوئی نے۔ تے قرآن کی کہندا ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، محبوب انہاں نو کہو میں کچھ نہیں منگدا، صرف اے تقاضا کرنا کہ میرے گھر آلیاں دے نال محبت کرو، میرے گھر آلیاں دے نال، کنہ دے نال بولو؟ گھر آلیاں دے نال محبت کرو، میرے گھر آلیاں نال، میرے اچھا ایک مسئلہ تہاڈے کول پوچھنا چاہنا، سمجھدار احباب تشریف فرماؤ، جب بندے دا سالہ گھر آوے تو بندہ کہے کہ باہر بے اندر نہیں آنا، تو مینوں دسو اندروں جواب کی آئے گا؟ ادھر دسو نا کہ بندے دا سالہ گھر آوے، بندہ نو کہے بھی تو میرے گھر نہیں آنا، میرے بوئے دی دہلیز تو باہر رہنا ہے، تو ذرا دل تے ہاتھ رکھ کے دسو گھروں جواب بندے نو کی ملے گا؟ گھر والی تو کہنا ہے کہ میرے بھرا نے اندر نہیں آنا تو میں اتنے کیوں رہنا ہے؟ گھر اجڑیا کہ نہ اجڑیا؟ اجڑیا نا۔ اور مینوں دسو بھی سالہ وہ گھر والا ہے یا باہر والا ہے؟ بول دے نہیں ہو، وہ گھر والا ہے یا باہر والا ہے؟ گھر والا ہے نا۔ تو اللہ کی آندا ہے میرے نبی دے گھر والیاں دے نال بولو یار محبت کرو، الا المودۃ فی القربہ، قرآن پڑھ رہے ہیں، الا المودۃ فی القربہ، میرے نبی تے گھر والیاں دے نال کی کرو؟ محبت کرو۔ اے دا مطلب اے ہویا جیڑا حضرت امیر معاویہ دے نال محبت کرے گا او قرآن دے حکم تے عمل کرے گا، اور رسول اللہ دے نال بھی محبت کرے گا، اور جیڑا حضرت امیر معاویہ دے خلاف بولے گا، امیر معاویہ دے نال دشمنی رکھے گا، او قرآن دا بھی منکر ہے، محبت مصطفیٰ دا بھی منکر ہے۔ ساڈا عقیدہ ہے اہل سنت و جماعت دا۔ ہن قرآن تو باہر تے گل نہیں نہ کیتی، بول دے نہیں ہو، قرآن دی گل ہے نا۔
بھی ہن بھی جڑا آپ دے نال دشمنی رکھے ساڈا وہ کی لگدا ہے؟ جڑا آپ دے نال ہن دشمنی رکھدا ہے نا امیر معاویہ پاک دے نال، سمجھ لو قرآن دا منکر ہے، قرآن دی پوری آیت دا منکر ہے، قرآن دے کسے ایک حرف دا انکار کرنا کفر ہے۔ ضرور ہے نا جی، قرآن دے ایک حرف دا انکار کرنا کفر، تے جڑا پوری آیت دا انکار کردا ہے وہ ایمان والا ہے۔ اللہ اکبر، میرے سے کر رہے ہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا 59 ہجری دے اندر وصال ہویا۔ آپ دے وصال تو بعد یزید تخت نشین ہویا۔ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان دے اندر لکھ دینے کہ اے یزید او سی جن نے اعلان کیتا سود حلال ہے، سود حلال ہے، اور سود اللہ نے حرام کیتا ہے، اور اللہ فرماندا ہے جڑا سود والا بیلی ہے نا او دے نال میری جنگ ہے۔ کی ہے؟ سود لین والا، سود دین والا، سود تے گواہ، سود لکھن والا، اے جن بھی اس معاملے وچ ملوث نے، اللہ دی انہاں ساریاں دے نال جنگ ہے، اور جہدے نال اللہ دی جنگ ہوئے او دا ککھ بھی نہیں بچدا۔ او دا انہیں اعلان کیتا سود حلال ہے۔ پھر صرف اے نہیں، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماندے نے انہیں اے بھی اعلان کیتا کہ سگے بہن بھائی دا نکاح آپس دے اندر جائز ہے۔ ہن مینوں تسی باقی گلاں ساریاں بعد دے وچ دو گلاں میں تواڈے سامنے رکھیاں نے، اے دو گلاں سامنے رکھیاں نے۔ ہن ذرا مینوں تسی یہ دسو کہ رسول اللہ علیہ السلام دی شریعت نال بغاوت ہے یا نہیں ہے؟ حضور دی شریعت نال بغاوت ہے یا نہیں ہے؟ قرآن دے نال بغاوت ہے یا نہیں ہے؟ تخت نشین ہویا، اے اعلان کر دیتے، ہن اے دے اپنے ساتھیاں نو بلایا، بلا کے کیا بھی گل ہے کوئی طریقہ دسو کہ میری حکومت مضبوط رہے، میری حکومت جیڑی ہے نا اے کمزور نہیں ہونی چاہیے، اے قائم ہونی چاہیے۔ انہاں کیا یزید گل ہے کہ جے تیرے کرتوت ہیں نا، تیرے کرتوت کسے تو ڈھکے چھپے نہیں۔ ایک تینوں گل دس دینے ہیں، مدینہ پاک دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حسین ابن علی، عبداللہ ابن ابی بکر، عبداللہ ابن عمر، عبداللہ ابن زبیر، انہاں لوگاں کولو بیعت لے، اگر انہاں نے تیرے ہاتھ بیعت کر لی نا تیری حکومت نو آنچ بھی نہیں آ سکتی، اگر انہاں بیعت نہ کیتی تے تیری حکومت چل بھی نہیں سکتی۔ اپنی حکومت مضبوط کرنا چاہتا سی، اپنی حکومت مضبوط کرن دی خاطر انہیں کیا کہ حسین ابن علی دے کولو بیعت لئیے، پیغام بھیجا امام علی مقام دے والو، فرمایا سے ظالم دے ہاتھ بیعت نہیں ہو سکتی۔ بڑی داستان طویل ہے، المختصر انہیں کئی خطوط بھیجے، امام علی مقام نے انکار کیتا، اور پھر آپ مدینہ پاک تو مکہ مکرمہ تو 7 ذی الحجہ شریف، امام علی مقام نے میدان کرب و بلا دے وال سفر شروع کیتا۔ جدو میدان کرب و بلا آیا میرے کریم نبی علیہ السلام دے غلاموں، جدو میدان کرب و بلا آیا میرے امام نے فرمایا بیٹا علی اکبر ابا جان حکم ہوئے، فرمایا بیٹا پتہ کرو کیڑی جائے، پتہ کرو کیڑا مقام ہے، پتہ کرو کیڑا میدان ہے۔ جناب علی اکبر نے پتہ کیتا، عرض کر دے رہے ابا جی پتہ لگ گیا میدان کرب و بلا ہے۔ میرے امام نے فرمایا اگر میدان کرب و بلا ہے پھر ایتھے ڈیرے لگا دے وہ، ایتھے خیمے لگا دے وہ، اے میری آخری آرام گاوے، اے میری شہادت گاہے۔ فرمایا ایتھے ڈیرے لگا دے وہ، اگے نہیں جانا۔ ابا جان جو حکم ہوئے آل رسول دے خیمے میدان کرب و بلا دے اندر لگ گئے۔ جدو خیمے میدان کرب و بلا دے اندر لگ گئے ادھر یزیدی فوج بھی آ گئی، میدان کرب و بلا دے اندر آ گئے۔ میرے امام 2 یا 3 محرم شریف نو میدان کرب و بلا دے اندر پہنچے نے، ادھر یزیدی فوج بھی آ گئی۔ میرے امام نے فرمایا او یزیدیو مینو پہچانو میں کون ہوں، مینو پہچانو میں نواسہ رسول ہوں، مینو پہچانو میں علی شیر خدا دا بیٹا ہوں، مینو پہچانو میں فاطمہ الزہرا دا لخت جگر ہوں۔ فرمایا مینو پہچانو میں کون ہوں جن دی خاطر خالق کائنات نے جنت وچوں جوڑے بھیجے،
بے اوہی حسین فرمایا مینوں پہچانو میں کیڑا حسین جڑا رسول اللہ دے پشت دے اتے چڑھ کے بہ جاوے رسول اللہ اپنا سجدہ طویل کر دے فرمایا میں ہوں جو حسین فرمایا میری محبت خالق کائنات نے تواڈے لئی فرض کیتی ہے فرمایا مینوں پہچانو میں کون ہوں جدوں تک تسی میرے تے درود نہ پڑھو اللہم صلی علی محمد و علی آل محمد نہ آکھو فرمایا تواڈی نماز مکمل نہیں ہوندی فرمایا مینوں پہچانو میں کون ہوں یزیدی فوج نے جواب دیتا حسین گل اے یاد یزید دے ہاتھ تے بیعت کرو اگر بیعت نہیں کرتے ہو پھر جنگ واسطے تیار ہو جاؤ میرے امام نے فرمایا اوے ظالموں حسین دے کولوں بیعت لینا مشکل ہی نہیں فرمایا حسین ہوے جڑا جان تے دے سکدا ہے پر ایک ظالم دے ہتھاں دے وچ اپنے ہاتھ نہیں دے سکدا فرمایا میں او حسین جدے ہاتھ رسول اللہ دیاں زلفاں دے وچ کھیل دے رہنے فرمایا جڑے ہاتھ رسول اللہ دیاں زلفاں دے وچ کھیل دے رہنے او ایک ظالم دے ہتھاں وچ نہیں جا سکدے 3 محرم مذاکرات 4 محرم 5 محرم 6 محرم مذاکرات جاری رہے لیکن ناکام ہو گئے 7 محرم دا دن چڑھیا یزیدی فوج نے امام علی مقام دا پانی بند کر دیتا نہر فرات قریب پانی بند ہو گیا اتھوں جانور پانی پی رہے نے لیکن آل رسول دا پانی بند ہے پرندے پانی پی رہے نے لیکن آل رسول دا پانی بند ہے یزیدی فوج پانی پی رہی ہے لیکن آل رسول دا پانی بند ہے میرے کریم نبی علیہ السلام دے غلاموں آل رسول لئی 7 محرم نو پانی بند ہو گیا میرے امام نے اپنے رفقاء نو فرمایا او میرے نال مدینے تو مکہ مکرمہ تو چل کے میدان کرب و بلا دے اندر آن والے ہو راستے دے اندر بڑے دکھ تساں اٹھائے نے بڑیاں مصیبتاں دا سامنا تانوں کرنا پیا بڑے مشکل راستے دے اندر آئے بڑے مشکلات دا سامنا کرنا پیا بڑے بڑے آزمائشاں دا سامنا کرنا پیا بڑے بڑے امتحاناں دا سامنا کرنا پیا بڑیاں مشکلاں تو بعد میدان کرب و بلا دے اندر پہنچے میرے امام نے فرمایا میری گل سنو اج تو بعد میرا امتحان شروع ہو گیا ہے اج تو بعد میری آزمائش شروع ہو گئی ہے او ویلا قریب آ گیا ہے جس ویلے دے بارے میرے کریم نبی علیہ السلام جدو یاد کرتے سن اکھاں دے وچوں آنسو آ جاندے سن آقا کیوں پیار ہوندے ہو میرے نبی نے فرمانا نانا جان نے فرمانا مینوں وہ وقت یاد آ رہی ہے جدو میرے نواسے حسین نو شہید کیتا جائے گا فرمایا میری شہادت دا وقت قریب آ رہی ہے میں تانوں اجازت دینا وا اگر تواڈے وچوں کوئی بھی واپس جانا چاہندا ہے حسین دا راستہ نہیں روکے گا واپس جا سکتے ہو خیمیاں دے اندر جتنے بھی لوگ نے ہاتھ بن کے عرض کردے نے آقا جینا بھی تواڈے نال ہے مرداں بھی تواڈے نال ہے 7 محرم پانی بند 8 محرم نو پانی بند 9 محرم نو پانی بند 9 محرم شام دا ویلا یزیدی فوج نے کیا حسین اج دی رات تواڈے کول ہے اج دی رات ذرا سوچ لو فیصلہ کر لو کی کرنا ہے کل دا دن چڑھے گا یا تے یزید دی ہاتھ تے بیعت ہوئے گی اگر یزید دی ہاتھ تے بیعت نہیں ہوئے گی پھر جنگ واسطے تیار ہو جانا میرے امام نے فرمایا ہوئے ظالموں تسی مینوں سوچن دا ویلا دے رہے ہو تسا مینوں سوچن دا ٹائم دے رہے ہو تسا مینوں سوچن دی مہلت دے رہے ہو فرمایا میرا پہلے بھی ایو فیصلہ سی ہن بھی ایو فیصلہ ہے کل بھی ایو فیصلہ ہوئے گا اے جان تے جا سکتی ہے پر ظالم دے ہتھاں دے اندر حسین دا ہاتھ نہیں جا سکدا فرمایا میرا ایو فیصلہ وے او دی شان رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے لٹی جاوے بم جوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے کریم نبی علیہ السلام دے غلاموں رات پئیے میرے امام نے نماز عشاء ادا کی تھی میرے امام خیمیہ والا آ گئے آ کے آپ نے فرمایا اوے خیمیہ دے وچ رہن والے ہو میرے نال سفر کر کے آن والے ہو میں چراغ بجھان لگیا ہاں میں دیوا بجھان لگیا ہاں میرے امام نے چراغ بجھایا
چراغ بجھا کے میرے امام نے فرمایا بھی بڑا لمبا پینڈا کر کے آئے ہو، آج 10 محرم دی رات ہے، کل 10 محرم دا دن چڑھے گا، اے جڑے یزیدی کتے نے اے میرے خون دے پیاسے نے، انہاں نے مینوں تے شہید کرنا ہی کرنا ہے۔ فرمایا میں تانوں اجازت دینا وا، اگر کوئی واپس جانا چاہتا ہے چراغ میں بجھا دیتا وے، رات دے اندھیرے دے اندر واپس جا سکتا ہے۔ حسین کسے دراستہ نہیں روکے گا۔ سارے نے عرض کی آقا جینا بھی توڑے نالے مرنا بھی توڑے نالے۔ میرے امام نے فرمایا شہربانوں تو شہزادی سے بادشاہ دی بیٹی سے، فرمایا میں مدینے دا درویش، میں مدینے دا مسکین، میرے گھر دے اندر آگے تو بادشاہی والی زندگی نو خیر باد کیتا، فرمایا میرے گھر دے اندر آگے تو بڑی وڈی قربانی دیتی ہے، شہنشاہی بستر نو چھوڑیا، شہنشاہی مکان نو چھوڑیا، فرمایا میرے گھر دے اندر آگے صبر دا دامن تو نہیں چھوڑیا، فرمایا رکی سکی تو کھائیے، بھوکا پیاسا تو برداشت کی دیا نے، اے تیرا میرے دے بڑا احسان ہے، ان آخری ویلا آ گیا ہے۔ فرمایا میں تینوں اجازت دینا وا، اگر تو جانا چاہنی ہے چلی جا۔ ہاتھ بن کے جناب شہربانوں عرض کر دیا نے آقا جدوں میں آئی سا ایران وچوں تواڈے قدماں دے نال آ کے نسبت ہو گئی، تواڈے قدماں دے نال میرا تعلق ہویا، آقا حسین جینا بھی تیرے قدماں دے وچ، مرنا بھی تیرے قدماں دے وچ۔ میرے امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر ابا جان حکم ہوے، فرمایا میرا مصلی بچھا دے وہ، اج دی رات میرے کول آخری رات ہے، اج دی رات میں اپنے رب دے نال راز و نیاز دیاں گلاں کرنا چاہنا وا، اج دی رات میں اپنے مالک دی بارگاہ دے اندر سجدہ ریزی کر کے گزارنا چاہنا وا۔ ابا جان جو حکم ہوے، شہزادہ علی اکبر نے مصلی بچھایا، میرے امام نے ساری رات اللہ دا ذکر کردیاں رات گزاری، تہجد دا ویلا ہویا، میرے امام نے فرمایا بیٹا علی اکبر عرض کی ابا جان حکم ہوے، فرمایا جاؤ ذرا میدان کربلا دا جائزہ لے کے آو، اے میدان کیوں دیا وے، صبح ایتھے میرے بھائیاں دیاں لاشاں بھی ڈگنیاں نے، میرے بھتیجے دیاں لاشاں بھی ڈگنیاں نے، میرے بھانجیاں دیاں لاشاں بھی ڈگنیاں نے، میرے بیٹیاں دیاں لاشاں بھی ڈگنیاں نے، میرے غلاماں دیاں لاشاں بھی ڈگنیاں نے۔ فرمایا ذرا میدان کربلا دا جائزہ لے کے آو، عرض کی ابا جان ٹھیک ہے۔ جناب علی اکبر گئے نے میدان دا جائزہ لے رہے نے، کی دیکھیا میدان دے اندر ایک بی بی نے برقع پہنیا ہویا وے، ہاتھ دے اندر جھاڑو وے، میدان صاف پہ کر دیے۔ شہزادہ علی اکبر بولے نے بی بی تو کون ہے، بی بی تو کون ہے، بی بی تو کون ہے، 3 بار پوچھا کوئی جواب نہیں آیا۔ شہزادہ علی اکبر واپس آ گئے، آ کے عرض کر دینے ابا جان میدان دا جائزہ لے لیا وے، فرمایا بیٹا کی ویکھیا آئی، عرض کی ابا جان بڑا عجیب منظر ویکھیا وے، ایک عجیب منظر ویکھیا وے، فرمایا بیٹا کی ویکھیا آئی، عرض کی ابا جان میدان دے اندر ایک بی بی ہاتھ دے اندر جھاڑو سی، میدان نو صاف پہ کر دی سی، برقع پہنے ہویا، میں پوچھیا بی بی کون ہے، پھر پوچھیا بی بی کون ہے، میں پھر پوچھیا بی بی کون ہے، 3 بار پوچھیا کوئی جواب نہیں آیا۔ میرے امام دی اکھاں دے وچوں آنسو آ گئے، امام دی آہیں نکل گئیاں۔ شہزادہ علی اکبر عرض کر دے نے ابا جان کی گل ہے، میرے امام نے فرمایا بیٹا او میدان نو صاف کرن والی کوئی اور نہیں سی، فرمایا تیری دادی میری اماں سیدہ فاطمہ میدان پہ صاف کر دی سی کہ صبح ایتھے میرے پوتیاں دے لاشے ڈگنے نے، میرے نواسیاں دے لاشے ڈگنے نے، میرے بیٹیاں دے لاشے ڈگنے نے، کسی نے کوئی کنکر نہ چب جائے۔ فرمایا بیٹا تیری دادی فاطمہ میدان پہ صاف کر دیے۔ اللہ اکبر، فجر دا ویلا آیا، میرے امام نے فرمایا بیٹا علی اکبر ابا جان حکم ہوئے، فرمایا کربلا دیو ٹبے تے چڑھ کے ذرا اذان پڑھ۔ امام علی مقام نے حکم دیتا، شہزادہ علی اکبر کربلا دے ٹبے دے اتے چڑھے، آپ نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر
نماز دا ویلا ہویا، میرے امام نماز پڑھان لگے، جماعت ہون لگی، یزیدی فوج دے وچوں ایک فوجی دوڑدا آیا، آقا ذرا ٹھہرنا، میں بھی جماعت نہ نماز پڑھنی۔ میرے امام نے فرمایا کی بیاکھنا ہے؟ عرض کیتی آقا میں عرض کرنا وا، میں بھی جماعت دے نال نماز پڑھنی ہے، میں بھی تواڈے پیچھے نماز پڑھنی ہے۔ اے فوجی کون ہے؟ اے نماز پڑھنان والا کون ہے؟ اے جناب سیدنا حضرت حر نے عرض کر دینے آقا میں تواڈی امامت دے اندر نماز پڑھنی ہے۔ میرے امام نے فرمایا حر خیال کر، تو یزیدی فوج ہے، تو یزیدی فوجی ہے، نماز میرے پیچھے پڑھنا رہی ہمیں۔ عرض کی آقا جدو تک اکھاں تے پٹی بندی سی ادو تک تے نظر نہیں آیا، اور اکھاں تو پٹی اتری ہے آقا حسین، اور جینا بھی توڑے نالے مرنا بھی۔ آقا ایک نماز اپنے پیچھے پڑھ لین دیو، ایک نماز اپنے پیچھے، ایک نماز اپنے پیچھے پڑھ لین دیو آقا حسین، ایک نماز اپنے پیچھے پڑھ لین دیو۔ اللہ دی عزت دی قسم ہے اپنی جان دا نظرانہ دے کے وہ بڑی نماز قبول کرانا گا۔ ساڈے ہاں تے نمازاں پیچھے پڑھی جاندے نے تے پھر گلے بھی امام دے کیتی جاندے نے۔ تسی خیر نہیں کردے ہو، ساڈے والے ایویں ہوندا ہے، امام دے پیچھے نمازاں بھی اسی پڑھی جانے ہیں، امام دے بارے نہ جانے اسی کی بھی آکی۔ پوچھو حضرت حر نو، ایک نماز امام علی مقام دے پیچھے پڑھی، میں کیا حر کی ہوئے جان دا نظرانہ دین واسطے میدان میں آ رہے ہیں؟ جواب دیندے نہیں، تینوں پتہ نہیں جس امام دے پیچھے نماز پڑھی انہوں جان بھی تھی اس سے نہیں دینی ہے نا۔ نماز دی قدر پوچھو نہ کرو، نماز دی قیمت پوچھو نہ کرو جنہ نے نماز پڑھ کے جانا دے دیتی ہے۔ آؤ میرے کریم نبی علیہ السلام نے غلاموں، میرے امام نے نماز فجر پڑھائی ہے، نماز فجر پڑھی جا چکی، میرے امام علی مقام میدان کرب و بلا دے اندر آوے نے، آکے میرے امام نے فرمایا او یزیدی فوجیو ذرا میں نو پہچانو میں کون ہوں؟ میں حسین ابن علی ہوں۔ فرمایا میں سجدہ فاطمہ الزہرا دا لخت جگر ہوں۔ فرمایا میں او حسین ہوں جدی پیشانی رسول اللہ چومدے رہنے۔ فرمایا میں او حسین ہوں جدی خاطر رسول اللہ نے سجدہ لمحہ کیتا۔ فرمایا میں او حسین ہوں جدی خاطر رسول اللہ علیہ السلام نے منبر چھوڑیا۔ میں او حسین ہوں جدی خاطر رسول اللہ نے خطبہ چھوڑیا۔ فرمایا میں نو پہچانو میں کون ہوں؟ فرمایا میں ڈر نہیں گیا، میں توڑے کل مولت بھی نہیں منگدا۔ فرمایا میں اتمام میں حجت دیواز دے توانو دس ریا ہوں تاکہ قیامت دے دن اے نہ تسی عذر پیش کر سکو کہ اسا حسین ابن علی نو پہچان نہ سکے۔ فرمایا میں بس توانو اپنی پہچان کروانا چاہنا ہوں، اپنا تعارف کروانا چاہنا ہوں۔ حسین ڈرن والا نہیں ہے، حسین گھبران والا نہیں ہے، بس حسین دائی کو فیصلہ ہے او دی شان رہ جائے، او دی آن رہ جائے، لٹی جاوے باوے جوگ حسین دی اج پرنانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے کریم نبی دے غلاموں، یزیدی فوج نے جواب دیتا حسین اگر بیعت کر دے ہوتا ٹھیک ہے، اگر بیعت نہیں کرنی تو جنگ کرو۔ میرے امام نے فرمایا بیعت نہیں کرنی، بیعت نہیں کرنی، ایک ظالم دے ہتھاں دے اندر اپنا ہاتھ نہیں دینا، ایک شریعت دے باغی نو اپنا ووٹ نہیں دینا۔ میرے کریم نبی علیہ السلام دے غلاموں پھر کی ہویا؟ یکے بعد کر شہادتاں شروع ہو گئی، کدے انہوں محمد قربان ہو رہے نے، کدے قاسم قربان ہو رہے نے، کدے علی اکبر قربان ہو رہے نے، کدے ابو بکر ابن علی قربان ہو رہے نے، کدے عمر ابن علی قربان ہو رہے نے، کدے عثمان ابن علی قربان ہو رہے نے، کدے عباس علمدار اپنے بازو کٹا کے قربان ہو رہے نے، کدے علی اصغر نے اپنی چھوٹی جی جان اللہ دی بارگاہ کے اندر پیش کی تھی۔
میرے کریم نبی دے غلاموں سارے جدو شہید ہو گئے نے میرے کریم نبی دے غلاموں حضرت سیدنا امام زین العابدین بیمار نے امام زین العابدین رہ گئے میرے امام علی مقام رہ گئے نے میرے امام تیاری کرن لگے نے حضرت شہزادہ امام زین العابدین کھڑے ہوندے نے عرض کردے نے ابا جی جوان پتر موجود ہوئے تسا میدان میں چلے جاؤ اے نہیں ہو سکتا ابا جی جدوں تک میں زندہ ہوں تانوں میدان وچ نہیں جان دینا میں میدان وچ جاواں گا میرے امام نے فرمایا بیٹا زین العابدین تو میدان وچ نہیں جائے گا عرض کیتی ابا جی کیوں نہیں جاواں گا فرمایا تو بیمار ہے تیری بیماری دی وجہ تو میں اجازت نہیں دیندا عرض کیتی ابا جان جدوں میدان دے وچ جاواں گا ساریاں بیماریاں ختم ہو جان گیاں میرے امام نے فرمایا بیٹا تو صرف بیمار نہیں ہے فرمایا میرے تو بعد جڑیاں پردہ دار خواتین نے فرمایا انہاں دا پیرا تو دینا وے انہاں دی حفاظت تو کرنی ہے فرمایا انہاں نو مدینے تو پہنچانا وے تیری ذمہ داری ہے فرمایا صرف یہی نہیں حسین ابن علی دی نسل بھی تیرے تو چلنی ہے فرمایا تو میدان دے اندر نہیں جانا میرے امام نے اجازت نہیں دیتی حضرت امام زین العابدین دیا اکھاں دے وچ آنسو جاری نے رو رہے نے ابا جی تساں اجازت نہیں دیتی میاں صاحب فرماندے نے رونا دل دی میل گواوے تے رٹڑے یار مناوے او روون دھوون والا یارو مول نہ دوزخ جاوے میرے امام نے اجازت نہیں دیتی میرے امام علی مقام تیاری کر دینے حضرت سجدہ ثانی زہرا سجدہ زینب دے کول آئے آگے فرمایا بہن زینب میرا امتحان ختم ہون والا ہی تیرا امتحان شروع ہون والا ہی میرے لئے دعا کر دے بھی حضرت زینب کہہ دیا نے بے بیرہ تیرا امتحان ختم ہون والا ہے ساڑھا امتحان شروع ہون والا ہے تو ساڑھے لئے دعا کر چلی تو ساڑھے لئے دعا کر دے بھی ساڑھے قدم ڈگمگا نہ جان ثابت قدمی دی دعا تو کرتا جاوے میرے امام نے فرمایا بہن زینب ذرا خیال کرنا تھوڑی دیر تو بعد میں شہید ہو جاواں گا فرمایا میرے شہید ہونے تو بعد واہ پہلا نہیں کرنا میرے شہید ہونے تو بعد گریبان چاک نہیں کرنا فرمایا میرے شہید ہونے تو بعد گلہ نہیں پٹنیا میرے امام نے فرمایا میرے شہید ہونے تو بعد واہ پہلا نہیں کرنا رونا نہیں ہے میرے جان تو بعد پٹنا نہیں ہے ماتم نہیں کرنا میرے امام نے منع کیتا وے حضرت امام زین العابدین دی عمر اس ویلے 25 سال ہے جدو آپ دا وصال ہویا امام زین العابدین امام زین العابدین حسین ابن علی دا بیٹا وے جدو وصال ہویا امام زین العابدین دا 75 سال دی عمر کتنی عمر ذرا میں اپنے عقیدے کی گل دس دے 75 سال دی عمر دے اندر امام زین العابدین دا وصال ہویا ہے کربلا دے اندر امام زین العابدین دی عمر 25 سال سی کتنی 25 سال ہاں سب تو زیادہ رشتہ داری امام حسین پاک دے نال امام زین العابدین دی ہے یا تیری میری ہے اونچی بولو بھی باپ دے نال بیٹے دا رشتہ زیادہ ہے یا میرا تیرا زیادہ ہے کی آندے ہو بیٹے دا زیادہ ہے نا امام زین العابدین بیٹا ہے اے او بیٹا امام زین العابدین امام علی مقام دا جن نے کربلا دا سارا منظر اپنے اکھی ویکھے ہے کربلا دے چشم دید گواہ دو ہی نے ایک حضرت زینب نے ایک امام زین العابدین نے ایویں جی اچھا بھائی توجہ میں اپنے عقیدے دی گل دسنا چاہنا 25 سال دی عمر 75 سال دی عمر دے اندر وصال ہویا 25 سال دی عمر کربلا دے اندر اچھا امام زین العابدین بچ کے گئے نا کربلا تو پیچھے کنے بچے 25 سال کٹ دیو 75 دے وچوں پیچھے کنے بچے 50 سالاں دے وچوں امام زین العابدین نے ایک واری بھی گھوڑا کڈیا ہوئے ہاں ایک واری بھی گھوڑا کڈیا ہوئے ایک واری بھی امام زین العابدین نے ماتم کیتا ہوئے بے توجہ آواز آ رہی ٹھیک ہے امام علی مقام دا لخت جگر نور نظر امام زین العابدین نے 50 سالہ زندگی دے اندر ہاں
یہ ہے امام زین العابدین نے پھر اپنی 50 سالہ زندگی دے اندر کدے دھوپ نو دھوپ نہیں سمجھیا. دھوپ تے بیٹھے نے تے محسوس انج کیتا ہے چھاں تے بیٹھا. اور امام زین العابدین اپنی 50 سالہ زندگی دے اندر کدے ہسے نہیں. کدے بھی جدی اکھاں دے سامنے کربلا دا منظر ہوئے جن نے ویکھیا ہوئے اپنی اکھاں دے نال وہ پھر روندا ہے بعد دے وچ وہ ہسدا نہیں ہسدا. اپنے 50 سالہ زندگی دے اندر کدے مسکرائے نہیں ہسے نہیں. کدے دھوپ نو دھوپ نہیں سمجھا جے دھوپ دے بیٹھے نے تو چھاں سمجھ کے بیٹھے نے. اور اپنی 50 سالہ زندگی دے اندر آپ نے کدے ٹھنڈا پانی نہیں پیتا. کدے ٹھنڈا پانی نہیں پیتا. اے گلاں ہیں لیکن 50 سالہ زندگی دے اندر جے کدے امام زین العابدین نے ایک واری بھی گھوڑا کڈیا ہوئے تے اسی بھی کڈاں گے. میری جماعت دے علماء دے نال میں آپے گل کر لاں گا. جے کڈیا ثابت ہو جاوے امام زین العابدین دا گھوڑا کڈیا ثابت ہو جاوے کہ میں گھوڑا کڈاں گا. 50 سالہ زندگی دے اندر امام زین العابدین نے کدے ایک واری بھی ماتم کیتا ہوئے جے ثابت ہو جاوے تو میں کراں گا. جے نہیں میرے کریم نبی علیہ السلام دے غلاموں عقیدہ تا او ہے نا جڑا رسول اللہ دے صحابہ دا اور رسول اللہ علیہ السلام دی آل دا. کم او کرو نا جڑا حضور دے صحابہ نے کیتا ہے یا حضور دی آل نے کیتا ہے. جڑا کم نہ صحابہ تو ثابت ہے نہ حضور دی آل پاک تو ثابت ہے او کم کرنا شریعت نال بغاوت ہے یا نہیں ہے. جسے تو امام زین العابدین نہیں پٹ دے تو میں تو دس بھی تیری زیادہ رشتہ داری ہے امام عالی مقام دے نال کی آندے ہو. ساڈا عقیدہ ہے جڑا انہاں نے نہیں کیتا اسی نہیں کرنا. جڑا انہاں نے کیتا ہے اسی او کرنا ہے. اللہ اکبر. میں کی عرض کر رہا ہوں میرے امام نے فرمایا کہ زینب میرے تو بعد صبر دا دامن نہیں چھوڑنا. میرے امام نے فرمایا تو صابران دی اولاد ہو صبر کرنے والیاں دی اولاد ہو. فرمایا صبر دا دامن نہیں چھوڑنا. ان اللہ مع الصابرین. فرمایا صبر کرنے والیاں دے نال اللہ ہوندا ہے. تسی صبر دا دامن نہیں چھوڑنا. حضور جو حکم ہے میرے امام علی مقام حضرت شہربانوں دے کول آئے نے آگے فرمایا شہربانوں میں ایک باری تینوں پھر کہہ رہا ہوں اگر تو واپس جانا چاہنی ہے تینوں میرے اللہ اجازت ہے. رو کے چیخا مار کے آہی کٹ کے کہہ دیا نے آقا حسین جیڑی زندگی تواڈے قدماں دے اندر گزری ہے وہی میری اصل زندگی ہے. آقا حسین اپنے آخری ویلے مینوں قدماں تو جدا نہ کرو. جینا بھی تواڈے نال ہے مرنا بھی. میرے امام نے فرمایا ہے خیمہ والے الوداع الوداع الوداع. ایک چھوٹی جی بچی جیڑی امام علی مقام دے آس پاس پھرتی ہے. میرے امام نے فرمایا بیٹی کی گل ہے. عرض کی ابا جی سارے نو مل دے ہو مینو کیوں نہیں مل دے ہو. فرمایا بیٹی تینوں میں جان لگیا آخر دے ملاں گا. اے تو پتہ لگدا ہے کہ رسول اللہ دی آل دی اپنی بیٹیاں دے نال کتنی محبت ہے. میرے کریم نبی دے غلاموں رسول اللہ دا طریقہ بھی اے سی. حضور نے جدو کدرے جانا اپنی بیٹی نو بعد دے وچ ملنا جدو واپس آنا بیٹی نو پہلے ملنا. میرے امام نے فرمایا بیٹی سکینہ تینوں میں جان لگیا بعد وچ ملاں گا. عرض کیتی ابا جی ٹھیک ہے. میرے امام علی مقام نے جناب بندہ جبہ بڑا خوبصورت جڑا مصری جبہ سی وہ پہنے ذوالفقار حیدری ہاتھ دے اندر پکڑی دستار مبارک بنی. میرے امام نے تیاری کی تھی گھوڑے تے سوار ہون لگے. حضرت سکینہ جی دی عمر 6 سال دوڑ دیاں آئیاں نے عرض کرتی نے ابا جی تو سجان لگے ہو ایک سوال پوچھنا چاہنی ہوں ایک مسئلہ پوچھنا چاہنی ہوں. فرمایا بیٹی بول کی گل ہے کیڑا مسئلہ پوچھنا چاہنی ہے. عرض کرتیاں نے ابا جی ذرا جان تو پہلے مینوں اے دس دینا ابا جی یتیم کنوں کہندے نے. ابا جی یتیم کنوں کہندے نے. میرے امام علی مقام دی اکھاں دے وچ آنسو آ گئے. میرے امام نے فرمایا بیٹی تھوڑی دیر تو بعد لوگ تینوں بھی یتیم کہیں گے. عرض کیتی ابا جی کتے جا رہے ہو. فرمایا میں میدان کربو بلا دے اندر جا رہی ہوں. نکے نکی ہاتھ بن کے کہہ دیا نے ابو جی میرا چاچا عباس گیا واپس نہیں آیا. میرا چاچا ابو بکر ابن علی گیا نہیں آیا.
इब्न अली गए वापस नहीं आए ने, उस्मान इब्न अली गए वापस नहीं आए, मेरा वीर अली अकबर गया वापस नहीं आया, मेरा वीर अली असगर गया नहीं आया, मेरे वीर ओनो मुहम्मद गए वापस नहीं आए ने, मेरा वीर कासम गया वापस नहीं आया। अबू जहान तुसा भी चले जाओगे, तुसा भी वापस नहीं आओगे, मैं रात को तुहाडे सीने ते सिर रख के सौनी आ, मैं किदे कोल सवांगी। मेरे इमाम ने फरमाया बेटी तू पुछनी है किदे कोल सवांगी, फरमाया अपनी मां शहरबानों कोल सौ जावी। अर्ज की अबू जी उन्होंने कोल अली असगर सौंदे ने। मेरे इमाम ने फरमाया बेटी ए मदीने दियां गल्लां ने, मेरे कोल तू सौंदी नहीं है, तेरी मां दे कोल अली असगर सौंदा रहा है। फरमाया ए मदीने दियां गल्लां ने, करबला दे कानून वखरे ने। फरमाया बेटी तू अपनी मां दे कोल सौ जावी, अली असगर मेरे कोल सौ जाएगा। मेरे इमाम ने अपनी बेटी को दिलासा दिता वे। मेरे इमाम तैयारी करते ने, घोड़े ते सवार होने लगे ने। एक ख्याल आ गया कि जदों मेराज नबी नू होया, जदों मेराज नबी नू होया, जिबरील बुराक थमाया, जदों अली चले वल खैबर, नबी पाक ने आप चढ़ाया। हुन कोई ना रह गया चढ़ान वाला, जदों वार हुसैन दयाया, अखा दे विचों आंसू आ गए ने। हजरत सजदा ज़ैनब ने सद मारिया, वीरा क्यों रो रही वे? अली अकबर नू टोरिया ते नहीं रोया, अब्बास सलमदार नू टोर के नहीं रोया, अबू बकर इब्ने अली नू टोर के नहीं रोया, उमर इब्ने अली नू टोरिया ते नहीं रोया, उस्मान इब्ने अली नू टोरिया ते नहीं रोया, कासम नू टोरिया ते नहीं रोया, और मुहम्मद नू टोरिया ते नहीं रोया। हुण जदों अपनी वारी आई है, वीरा क्यों रो रही वे? मेरे इमाम ने जवाब दिता बहना मैं डरिया भी नहीं हाँ, मैं घबराया भी नहीं हाँ, बस ख्याल आ गया है कि जदों नबी मेराज नबी नू होया, जिबरील बराक थमाया, ते जदों अली चले वल खैबर, नबी पाक ने आप चढ़ाया। हुन कोई न रह गया चढ़ान वाला, जदों वार हुसैन दयाया। हजरत ज़ैनब कहंदियां ने वीरा घबराना, बुरका पाया इमाम आली मकाम दे वल जनाब सजदा ज़ैनब आ रही ने। खैमे विचों सजदा ज़ैनब बुरका चेहरे ते पाया, ते आके घोड़े दी वाग पकड़ के आखे ले चढ़ अमरी दिया जाया। मेरे इमाम आली मकाम सवार होए ने। हजरत सजदा ज़ैनब वापस खैमिया वाल चलिया गई ने। मेरे इमाम ने घोड़े को हुक्म दिता घोड़िया चल, लेकिन घोड़ा नहीं चलता। मेरे इमाम ने फिर हुक्म दिता वे, लेकिन घोड़ा नहीं टुरदा। उधर खैमिया दे वल, खैमिया के अंदर कयामत बरपाए की कयामत के खेती अली की कट गई, बस्ती उजड़ गई। एक हुसैन बचे ने, वो भी मैदान दे अंदर जा रहे ने। वह खेती अली की कट गई, बस्ती उजड़ गई। परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई। मेरे इमाम अली मकाम ने घोड़े को हुक्म दिता वे, लेकिन घोड़ा नहीं टुरदा। मेरे इमाम ने फरमाया घोड़े टुरदा क्यों नहीं है? घोड़े ने उता मुँह किया ते अर्ज की मौला जे इब्राहिम दी छुरी नू जबान दे सकना है, मैनू भी जबान दे सकना है। अज जबान दे तेरे नबी दे नवासे दे नाल गल करा। खाल के कायनात ने ताकत गोयाई अता फरमाई है। घोड़ा अर्ज कर दया का जरा पीछा मुड़ के वेखो ना। मेरे इमाम ने जदों पीछा वेखिया, मासूम सकीना 6 साल की उम्र ते कह रही वे घोड़िया ना जावी, मेरे वीरा नू तू लैके गया वे, वो वापस नहीं आए। मेरे चाचिया नू तू लैके गया वे, वो भी वापस नहीं आए। मेरे अब्बू नू लैके ना जावी, मेरे अब्बू नू लैके ना जावी। मेरे इमाम ने सद मारिया, ऐ फिजा फिजा याद रोगी
میاں کا حکم ہوئے فرمایا میری بیٹی سکینہ نو اندر لے جاؤ حضرت سکینہ نو اندر لے گئی میرے امام علی مقام مدان کے اندر آئے نے آگے فرمایا اے کوفیو او یزیدیو میں نو پہچانو میں کون میرے امام نے خطبہ ارشاد فرمایا وے خطبے دوبار انہاں دے ولوں جواب آیا حسین ساڈا ایکو گل ہے ایکو موقف ہے یا بیعت کرو یا جنگ کرو میرے امام نے فرمایا میں بیعت نہیں کرنی جنگ واسطے تیار ہوں فرمایا میرا ایکو عقیدہ ہے میرا ایکو موقف ایکو فیصلہ وہ نشان رہ جائے وہ دیان رہ جائے لٹی جاوے بھاوے جھوک حسین دی اج پرنانے دا زندہ اسلام رہ جائے میرے کریم نبی دے غلاموں ابن سنان نے تیر مارے میرے امام دے اتو دی گزریا میرے امام نے ذوالفقار حیدری فضا دے اندر لہرائی ہے ابن سنان دے حملہ کیتا ابن سنان دے ٹکڑے ہو گئے ابن سنان دا بھائی دوڑدا آیا بدلہ لین واسطے میرے امام نے تلوار ماری او دا بھی سر قلم کیتا ایک ایک کر کے امام علی مقام دے مقابلے دے وچ آ رہے نے جیڑا بھی آندا ہے او دے ٹکڑے ہوندے نے میرے امام نے گھوڑے نو دوڑایا پھر جڑے پاسے بھی گھوڑے دا رخ ہوندا ہے یزیدی گاجر مولی دی طرح کٹتے جا رہے نے میرے امام علی مقام نے یزیدیاں نو واسلے جہنم کیتا کہ یزیدی اپنے واسلے جہنم کیتے نے عمر بن سعد نے پکاریا او یزیدی فوجیو اگر کم میں رہے گا قیامت تک نہ تے لڑائی ختم ہوے گی تے نہ کوئی یزیدی فوجی بچے گا وہ سارے یک بارگی دے نال حملہ کر دے وہ جدو یک بارگی دے نال حملہ ہویا وے سجو کھبیوں اگو پچھو تیر آ رہے نے ایک تیر میرے امام دی پیشانی دے وچ لگیا اس مقام تے لگیا وے جس مقام نو میرے کریم نبی چومدے رہنے جتوں میرے نبی بوسے لیندے رہنے اسے آ کے جناب بندہ تیر لگیا میرے امام چکرا گئے جدو چکر آیا میرے امام گھوڑے تو ڈگن لگے نے جدو ڈگن لگے نے میرے امام سنبھلے نے میرے امام سنبھل کے آرام دے نال گھوڑے تو اترے نے امام علی مقام جدو گھوڑے تو اترے ہن جناب بندہ یزیدی فوجی دوڑ کے آئے نے حملہ کرن لگے میرے امام نے فرمایا او ظالمو ذرا ٹھہر جاؤ ظالمو ذرا ٹھہر جاؤ مینوں دسو ٹائم کیڑا ہے وہ کہندے نے حضور نماز دا ویلا وے فرمایا ذرا ٹھہر جاؤ مینوں نماز پڑھ لین دیو آخری ویلا ہے میرے امام دا آخری ویلا ہے میرے امام نے اس ویلے بھی نماز نہیں چھڈی فرمایا ذرا ٹھہر جاؤ مینوں اپنے رب دی بارگاہ دے اندر سجدہ کر لین دیو مینوں میرے رب دی نماز پڑھ لین دیو خون دے نال وضو تے ہو چکیا وے میرے امام نے نماز پڑھنی شروع کی تھی جدو میرے امام نے سر سجدے وچ رکھیا خولی دوڑدا آیا شمر دوڑدا آیا شمر نے آ کے تیر تلوار ماری میرے امام علی مقام دی گردن تے تلوار ماری اس جگہ تے تلوار ماری جتوں میرے نبی چومدے رہنے جتوں میرے نبی بوسے لیندے رہنے اس مقام تے جناب بندہ شمر نے تلوار ماری میرے امام تسبیح پہ پڑھتے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی میرے امام علی مقام دا سر سجدے اندر ہے شمر نے تلوار ماری او بھی سجدہ یاد آ گیا جڑا سجدہ میرے نبی نے اپنے نواسے دی خاطر لمبا کیتا میرے امام علی مقام نے اپنی ماں کی بارگاہ کے اندر عرض کی تھی جنہیں حضرت علامہ حبیب الحسن صاحب فرما رہے سن امام علی مقام نے عرض کی تھی اماں جی اج نانے نے سجدہ کیتا ہے سجدے تو سر چک دیا سارے نے ویکھیا ہے پر اللہ کی عزت دی قسم تیرا بیٹا حسین سجدہ تے کرے گا سجدہ کر دیا سارا جہان ویکھے گا پر سر چک دیا میرے امام دا سر سجدے دے اندر تسبیح پڑھ دینے سبحان ربی الاعلی بے ایمان شمر دی تلوار چلی میرے امام دا سر تن دے نالوں جدا ہویا ادھر جدو سر تن نالوں جدا ہویا میرے
کریم نبی دے غلاموں امام علی مقام دا سر نیزے دی نوک دے اتے ٹنگیا گیا، ٹنگ کے بلند کیتا گیا تے نالے جشن منائے گئے نے، نعرے لگائے گئے نے۔ نعرے کی لگے یزید جت گیا، یزید جت گیا، لیکن اتو آواز آندی ہوئے ظالموں یزید نہیں جتیا، جت کل بھی حسین دی سی، جت اج بھی حسین دی ہے، جت کل بھی حسین دی ہوئے گی۔ جدو سر میرے امام دا نیزے دی نوک دے وے ادو میرے امام دے لب ہل رہنے، آوازاں آ رہی نے، کی آوازاں آ رہی نے، میرے امام دے لب مبارک دے وچوں آواز آ رہی یاسین والقرآن الحکیم انا للہ و انا الیہ راجعون۔ ادھر جناب زینب نے فرمایا شہر بانو تیرا سہاگ اجڑ گیا۔ حضرت شہر بانو کہہ دیا نے اے بہن زینب میں نہ آکو، آپ نے فرمایا ہوئے میرے ویر دا سر تن نالو جدا ہو گیا، او ویکھ میرا ویر نیزے دی نوک تے بھی قرآن دی تلاوت پیا کر دائی۔ وہ کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ کریم نبی علیہ السلام دے غلاموں صرف اتھے داستان ختم نہیں ہوئی، اتھے گل ختم نہیں ہوئی، بڑی لمبی داستان ہے۔ حضور دی آل دے اتے اس تو بعد جڑے ظلم ہوئے نا، اللہ اکبر، او ظلم بھی تاریخ نے پھر کدے نہیں ویکھے ہون گے۔ میرے امام علی مقام نے میدان کرب و بلاد دے اندر اپنے رفقا دیاں قربانیاں دے کے نا سانو سبق یہ دیتا ہے، کوئی بھی اوکھا سوکھا ویلا ہوئے نہ صبر دا دامن چھڑنا تے نہ کدے نماز چھڑنا۔ اے ذکر امام حسین پاک دی محفل وچ بیٹھے ہاں تے کیا میں امید رکھ سکنا کہ اج تو بعد کدے اسی نماز نہیں چھڑاں گے؟ الحمدللہ، اللہ اس امید تے تانوں پورا اترن دی توفیق عطا فرمائے، اور کدے کوئی مشکل گھڑی آ جائے تے دامن صبر دا بھی نہیں چھڑنا۔ قرآن فرماندا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جے تسی شکر کر دے رہو تے رب ہور دے گا۔ لیکن صبر ایک ایسی شے ہے، اللہ فرماندا ہے ان اللہ مع الصابرین، جڑا صبر کرن والا ہے اللہ ان دے نال ہے۔ ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کانہ ولی حمیم۔ اللہ فرماندا ہے جے کوئی تیرے نال ظلم کر لوے نا، زیادتی کر لوے تے تو او دی برائی دا بدلہ اچھائی نال دے، اچھائی نال او دا بدلہ دے۔ انہیں تیرے نال زیادتی کر لئی لیکن تو او دی زیادتی دا بدلہ اچھائی دے نال دے، یا اللہ پھر کی ہوئے گا؟ اللہ فرماندا ہے پھر اے ہوئے گا جڑا تیرے نال ظلم کردا ہے نا، تو اچھائی کرے گا وہ اپنے کیتے تے خود ہی شرمندہ ہوئے گا۔ جو ان تیرا جانی دشمن ہے تو پھر جگری یار بن جائے گا۔ امام علی مقام یہی سبق دے گئے نے، صبر دا دامن نہیں چھوڑنا۔ میرے کریم نبی علیہ السلام دے غلاموں تیسرا سبق امام علی مقام اے دے گئے نے، جے ووٹ دیو تے بندہ ویکھ کے دیو، کسی ایرے گہرے نتھو خیرے نو ووٹ نہ دیو۔ اور جڑا رسول اللہ دی شریعت دا تارک ہے، جڑا حضور دی شریعت دے نال بغاوت کرن والا ہے، اونوں کدے اپنا ووٹ نہ دیو۔ اللہ کریم تہاڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، آمین و آمین۔